بھئی توں خود بدنام زمانہ اے، مڑ میرے پیار دی گل کرنا ایں۔ میں نج اعتبار مرایا اے، توں کل دے وار دی گل کرنا ایں۔ عمار دے ورگے سہے لبھدے، بیکار خمار دی گل کرنا ایں۔ اوہدے ورگی، اوہدے ورگی اکھ ای نہیں لبھنی، توں پورے یار دی گل کرنا ایں۔ ہن دوئے پاسے آ ونجیے پوری۔ بھئی کدی ذاتی دکھ کدی لگدیاں دے نہیں پئی زندگی ای حالات اچ۔ انج اکھیاں کرماں سڑیاں ہن، جالے نیں برسات اچ۔ تھکے تھوڑے عمر دے کون پچیندے۔ گئی ہسدیاں نبھ صدمات اچ، ڈھلی عمر دے راہ سائیں ہن تقاضے، جیہڑا آ بانا جذبات اچ۔ ہائے بھئی تہاڈا گزر حیات خیال کرے، کم ذر سنگت دی جو وچ۔ بندہ لمیاں تان کے تاں سوندے، کسے شیر دی ہووے لوہ وچ۔ تہاڈا گزر حیات خیال کرے، کم ذر سنگت دی جو وچ۔ بندہ لمیاں تان کے تاں سوندے، کسے شیر دی ہووے لوہ وچ۔ انہاں کئی ہٹلر مروا چھوڑے، اخلاق دی بس دم چھوہ وچ۔ انہاں کوئی نوں دسنا وارثاں نوں جو تہاڈا یوسف ڈھے پیا کھوہ وچ۔ دا ڈاڈھا جوڑا یو نہیں ملیا۔ اوہدے ہوندیاں دے پریشانیاں دا وینا چھوڑا یو نہیں ملیا۔ او مل ونجیا، او مل ونجیا تے کہیں شے دی کیہڑی تھوڑ آئی۔ او نہیں ملیا، بن منگیاں ڈاڈ خدائی مل گئی جیندی لوڑ آئی۔ او نہیں ملیا۔ تے میرا فیمس دوہڑا۔ بھائی علی، سکھی ٹیک وی نہ ہے میری سنگت توں پہلے، تساں ہن گلشن بن گئے ہو۔ جیہڑی اصل پہچان تہاڈی آ، تے کیوں دشمن بن گئے ہو؟ کدی آہدا ہائیں بڑے، کدی آہدا ہائیں میں پار نہ ویساں۔ خود پرلی من بن گئے ہو، انہاں باہیں تے سوندے تھکدے ہی نہ، اج عید دا چن بن گئے ہو۔ بھئی۔